بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دا ولاگ پنجاب دے رنگ، پنجاب دی شان، پنجابی میلے، جیہڑا کہ فروری توں شروع ہو جاندے آ تے تقریباً سارے سال ہی چلدے رہندے آ۔ اج دا اک پنجاب دا بڑا وڈا تے مشہور میلہ، جیہڑا کہ تحصیل تاندلیانوالہ دے وچ لگدا اے۔ تے میرے اوہ ویر جیہڑے تاندلیانوالہ توں بیلانگ کردے آ، اوہناں نے بڑی ریکویسٹ کیتی سی، کالاں، میسج کیتے کہ بودیاں آلے دا میلہ سٹارٹ ہو گیا تے اک دفعہ ایتھے لازمی آؤ تے ایہہ میلے دی ویڈیو بنا کے وی چینل تے اپلوڈ کرو۔ تے میں کہیا چلو اپنے تمام پیار کرن والے ویر بھین بھراواں دے نال ایہہ میلے دی ویڈیو بنا کے شیئر کردا واں۔ پہلے ایہدی لوکیشن تہانوں دسدا کہ ایہہ تاندلیانوالہ توں اوکاڑے روڈ دے اُتے جلے موڑ توں تقریباً 2.5 کلومیٹر جیہڑا وا اوہ دور مین روڈ دے اُتے ہی پیر بودیاں والی سرکار دا بڑا وڈا میلہ، جیہڑا کہ ہر سال ہی لگدا وا، اوہ لگا ہویا وا۔ تے ایہہ اج دی ویڈیو پیر بودیاں والی سرکار دے میلے دی بنائی جا رہی آ۔ جداں کہ تسیں ویڈیو دے وچ دیکھ رہے ہو کہ اج وی موبائل دور ہون دے باوجود لوک بڑے شوق دے نال اپنیاں تصویراں کھچاندے آ تے بچیاں لئی رنگ برنگے کھلونے، بچیاں لئی گڈیاں تے میلے دے بازار سجائے ہوندے آ۔ زمیندار بھین بھراواں لئی اوہناں دے بولداں لئی، مجھاں لئی رسے، جھانجراں، گھنگریاں وغیرہ وی بڑے وڈے بازار لگے ہوئے سیگے۔ تے جدوں تھوڑا اگے گیا تے بیبیاں بھیناں لئی گھڑے تے بچیاں لئی کچی مٹی دے کھلونے، اگے برتن پلاسٹک دے، سٹیل دے، چینی دے۔ میلے دا اج پہلا دن سی، جسدی وجہ نال کوئی خاصا رش نہیں سی۔ مٹھیائی والے بازار چ آئے آں تے شہراں چ جلیبیاں تے پنڈاں دے جلیب تازہ تازہ خوشبودار نکل رہے سی تے رنگ برنگیاں مٹھائیاں، مکھانے تے موٹیاں موٹیاں ریوڑیاں، جیہڑیاں کہ تہانوں میلیاں توں علاوہ دیکھن نوں نہیں لبھدیاں، اوہ نظر آئیاں۔ ساڈیاں ماواں جیہڑیاں کہ کھان پکاؤن دا کم کردیاں، اوہناں لئی رنگ برنگے چھابے تے پونے، جیہڑے کہ بڑے ہی خوبصورت نظر آ رہے سی، اوہ وی نظر آئے۔ تے کڑیاں لئی ایتھے خوبصورت بڑے ہی سوہنے پراندے وی، جیہڑیاں کہ اج کل دے دور چ بہت گھٹ کڑیاں پاندیاں، اوہ وی نظر آئیاں۔ تے نال خوبصورت چوڑیاں، آرٹیفیشل سونا وی سانوں ایتھے چھاپاں چھلے۔ تے ہن پہلے اک واری ڈھول وی تہانوں بھنگڑا وی دکھاواں۔ فیر ساڈے کتے تاڑیاں نیں۔ 100 گز رسا سرے تے گنڈھ۔ گل دسن دا مقصد آ کہ اس میلے دے وچ آ کے پنجابی کلچر چ جیہڑیاں پرانیاں چیزاں استعمال ہوندیاں سی، اوہ دیکھن نوں لبھیاں تے پرانیاں یاداں وی تازہ ہوئیاں۔ تے تسیں وی اپنا چینل نوں سبسکرائب کر لیو، ویڈیو نوں لائک شیئر کر کے پنجابی ہون دا ثبوت ضرور دیو۔ اپنا ڈھیر سارا خیال رکھیو۔